بسم الله الرحمن الرحيم واصطنعتك لنفسي وفي مقام آخر وألقيت عليك محبة مني وفي مقام آخر إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. حضرت شیر محمد آفتاب علم الدین جلوہ عین حق انوار رب العالمین معدن جود و کرم چشمائے صدق و صفا ناقصوں کے ہو کرم بحر محمد مصطفیٰ. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے. بآواز بلند الصلاۃ والسلام علیکم وعلی آلک وصحبہ یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحبہ یا محمد رسول اللہ. بندائے پروردگارم امت احمد نبی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل دوست دار چار یارم تابع اولاد علی خاک پائے غوث العظم زیر سایہ ہر ولی. دوستو بزرگوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ. اللہ رب العالمین دی حمد و ثنا درود خاتم الانبیاء لہ تحیت و ثناء بعد عاجزانہ فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لہ دی پاک بارگاہ کے اندر کہ رب سونا جل شانہ جل مجدہ الکریم میں بندہ ناچیز نو جناب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. دین اسلام تے ہی زندہ رکھے, دین اسلام تے ہی مار مٹن دی توفیق عطا فرمائے. دوستان گرامی, جیسا کہ جناب نو معلوم ہے یہ روحانی وجدانی محفل سجائی گئی ہے. بڑی 11ویں شریف حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی قندیل نورانی شہباز لامکانی رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ کے ذکر خیر واسطے محفل مبارک سجائی گئی ہے. تو میں بھی تواڈے سامنے شان غوث الورا دے حوالے دے نال بیان کراں گا. بولو سبحان اللہ. حجت الاسلام امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماتے ہیں ان ذکر الصالحین تنزل الرحمہ. فرمایا جتھے اللہ دے ولیاں دا ذکر خیر ہوئے تنزل الرحمہ اتھے اللہ دی رحمت نزول ہوندا ہے. تو دوستان گرامی, نبی علیہ السلام دی ذات مبارک اس پوری کائنات دی روح اور جان نے.
حضور پاک سرکار اول بھی نے، آپ آخر بھی نے، آپ خاتم النبیین نے، آپ تو بعد سلسلہ نبوت کا ختم ہو گیا، مگر آپ علیہ السلام دی وراثت اور آپ دی نیابت دے اندر اللہ دے ولیاں دا سلسلہ قیامت تک جاری و ساری رہے گا۔ جیڑے کائنات واسطے رحمت اور خدا تعالی دے فضل و کرم دا ذریعہ نے، جنہاں نو اولیاء کرام بھی آکھیا جاندا ہے، صوفیاء کرام بھی آکھیا جاندا ہے، فقیر تے درویش لوگ بھی آکھیا جاندا ہے۔ کم و بیش 1.25 لاکھ انبیاء کرام نے رب العالمین دے، تو حضرت انسان سارے دن دے اندر کم و بیش 1.25 لاکھ سال لیتا ہے، تو ہر دور دے اندر، ہر جہان دے اندر 1.25 لاکھ ولی اللہ دا موجود ہوندا ہے۔ انہاں ولیاں دے اُتے ایک کتب ہوندا ہے جنوں غوث بھی کہندے نے، کتب بھی کہندے نے۔ کتب اصل دے اندر اس چکی دے کل نوں کہندے آ جن دے تے اتلا اڑ پھردا ہے، اس کتب دے اُتے زمیناں تے آسماناں دی چکی چلدی ہے، اس دے وجود دے نال دھرتی موجود رہندی ہے، اس لیے آپ نو غوث پاک میرا بھی آکھیا جاندا ہے تے کتب بھی آکھیا جاندا ہے۔ میرے دوستو، ہر نبی کسے نہ کسے نبی دے پیراں تے آوندا ہے، نقش قدم تے آوندا وے۔ غوث اعظم سرکار حضور دی امت دے اندر ایسے اللہ دے محبوب گزرے نے، ایسے اللہ دے کامل ولی گزرے نے، آپ فرماندے نے میں اپنے نانا محمد مصطفیٰ دے پیراں تے آیا۔ یعنی جڑیاں شانہ صفتاں اللہ تعالی نے اپنے محبوب دے اندر رکھیاں نے، وہ ساریاں غوث پاک میرا دے اندر بھی رکھ چھوڑیاں۔ اس لیے شیخ سعدی شرازی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار بیان فرماندے نے، غوث اعظم درمیان اولیاء چو محمد درمیان انبیاء۔ آپ فرماندے نے حضور علیہ السلام سارے انبیاء کرام دے اندر بیٹھے ہون، سارے نبیاں دے سردار نے، اسی طرح غوث اعظم سرکار سارے ولیاں دے اندر بیٹھے ہون، سارے ولیاں دے سردار نے۔ دھیان دے نال بہنا ہے، توجہ دے نال چیز دی گفتگو نو سننی ہے، جب سمجھ آ جائے تو کہنا ہے سبحان اللہ۔ سبحان اللہ دا معنی یا رب سنے تو پاک ہے، تیری ذات پاک ہے۔ جب تو رب العالمین دی ذات نو پاک آکھے گا، رب العالمین تیرے میرے دل نو نور العلا نور فرما دے گا۔ بول سبحان اللہ۔ اللہ رب العالمین نے اپنے بندیاں دے وچوں کوئی مکھ ایسے بنائے ہوندے نے جنہاں مکھاں نو رب سونے نے خاص اپنے واسطے بنایا ہوندا ہے۔ انہاں دا جینا رب سونے دی ذات واسطے ہوندا ہے، کھانا پینا چلنا پھرنا واحد رب العالمین دی ذات واسطے ہوندا ہے۔ تسی آکھو گے قاری صاحب دعویٰ کیتا ہے، دعوت دلیل پیش کرو۔ ہاں میں دعویٰ کیتا ہے، دعوت دلیل اللہ دے قرآن دے وچوں پیش کرنا۔ بولو سبحان اللہ۔ صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام دی ذات دے بارے اللہ رب العالمین
العالمین قرآن پاک کے اندر فرماتا ہے وَاسْتَنَعْتُكَ لِنَفْسِي اللہ رب العالمین فرماتا ہے اے میرے پیارے کلیم اساں تانوں اپنے لیے بنایا وے اساں تانوں اپنی ذات لیے بنایا وے اساں تواڈے کولوں اپنے دین دا کم لینا وے وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي اے میرے پیارے کلیم اساں اپنی طرفوں تواڈے تے محبت پا چھڈیے جیڑا تانوں ویکھے گا تواڈے نال پیار کردا جاوے گا اللہ نے غور کرنا اللہ رب العالمین نے کوئی مکھ ایسے بنائے ہوندے نے جنہاں مکھاں نوں ویندیاں ساری بندے دا دل کردا مینوں ویکھی جاواں میں دے کول بیٹھا میں دے نال پیار کراں حضرت غوث اعظم میران دے پیر دستگیر روشن ضمیر کائنات دے والی مختار آپ بھی انہاں مکھاں دے وچوں نے جنہاں مکھاں نوں رب العالمین اپنی ذات لئی بناوندا ہے جدوں حضرت غوث اعظم سرکار پیدا ہوئے میں او میرے ملت دے نوجواناں لوکاں دے وچ ایک شور پہ گیا شور برپا ہو گیا ویکھو اج چند رمضان دا چڑھیا کہ نہیں چڑھیا بی بی جی صاحباں نوں پتہ چلیا وے جنہاں دا جناب والی نسب نامہ حضرت امام حسین شہید کربلا دے نال پیار لگا وے انہاں دی اولاد پاک دے وچوں حضرت فاطمہ ام الخیر میرے غوث پاک میران دی اماں جی محترمہ آپ دے کول دنیا آئی آپ کے کہندی ہے بی بی جی دسو چن ہویا یا نہیں فرمایا جب چن ہو گیا روزہ رکھ لو پوچھتے نے بی بی جی کیویں آپ فرماندیاں نے اج میرے پتر نے دودھ نہیں پیتا جاؤ روزہ رکھ لو چن ہو گیا جدوں حضور علیہ السلام دنیا تے تشریف لے کے آئے نے روایتاں کہندیاں نے ساجدہ حضور نے سجدہ فرمایا وے تے مدینے دے تاجدار سرکار دے نقش قدم تے آن والے حضرت شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی قندیل نورانی شہباز لامکانی آپ جدوں جمے نے حضور نے جمدیا سجدہ فرمایا وے غوث نے جمدیا روزہ رکھیا وے رب نے دسیا وے اے میرے محمد دا جڑا نواسا تواڈے ول آیا جے میرے حبیب دے نقش قدم تے پیراں تے ہی آیا جے اس لیے میرے ملت دے نوجواناں جدوں حضور علیہ السلام بچپنے دی حالت دے اندر نے آپ سرکار جدوں جدھر جاندے ہوندے سن بدل نال ٹردے ہوندے سن بدل چھاں کردے ہوندے سن اسی طرح میرے غوث پاک میران رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار جدھر جاندے ہوندے سن بدل میں چھاں کر دیندا ہوندا سی میرے نبی پاک سرکار دے نال مناسبت ویکھ کیویں رلدی پئی ہے حضور پاک سرکار دے جسم مبارک تے کدی مکھی نہیں بیٹھی غوث پاک میرا سرکار دے جسم مبارک تے کدی مکھی نہیں بیٹھی کیونکہ اے بیٹھدی ہے میل والی تھاں تے جنہ سونیاں نے جنہ پاکاں نے دوسریاں دے دلاں دیاں میلاں تو چھڑدیاں ہون انہاں دے جسم تے مکھی کیویں بہ سکدی ہے میرے ملت دے نوجواناں توجہ فرمانا حضرت غوث اعظم سرکار فرماندے نے مینوں اپنی ولایت درویشی فقیر دا بچپنے دی حالت دے اندر پتہ چل گیا سی جدوں میں مسجد ول جانا نماز پڑھن واسطے میرے سجے تے کھبے اگے تے پیچھے اللہ دے نور فرشتے اعلان کردے سن او دنیا والیو راہ چھڑ دیو راہ صاف کر دیو اللہ دا پیارا ولی آ رہا جے غوث اعظم جا رہا جے نماز پڑھن واسطے آ
جیلانی اسا تینوں ہر وان واسطے پیدا نہیں کیتا، حضور دی امت دی ہدایت ਲਈ پیدا فرمایا۔ آپ فرماندے نے میں اپنی اماں جی محترمہ دی بارگاہ دے اندر حاضر ہویا، عرض کرنا اماں جی میں نبی سرور دے دین دا علم حاصل کرنا چاہنا ہاں، قرآن دا علم حاصل کرنا چاہنا ہاں، حدیث مصطفیٰ دا علم حاصل کرنا چاہنا ہاں۔ اور میرے ملت نوجوانہ توجہ فرمانا، اماں جی محترمہ نے 40 دینار آپ کے پتلے مبارک کے اندر سی دیتے، تو فرمایا پترا جدو جتھے بھی جاوے کدی جھوٹ نہیں بولنا، فرمایا بیٹا جڑا سچ بولدا وے تقدیر الہی بھی اسے بندے دا ساتھ دیندی ہے، جڑا جھوٹ بولدا وے لعنت اللہ علی الکاذبین، جھوٹے تے اللہ دی لعنت پہ جاندی ہے، پھر اوندا کم ہر تکمیل تک نہیں پہنچنا، فتح یاب نہیں ہوندا، وہی کم تکمیل تک پہنچدا وے جس دے اندر سچ رلیا ہوئے۔ بولو سبحان اللہ۔ غوث اعظم سرکار نبی پاک سرکار دی شرع شریف دا علم حاصل کرن واسطے جا رہے ہیں، یہ علم حاصل کرن واسطے جا رہے ہیں جس بارے حضور نے فرمایا جدو دین دا طالب علم دین حاصل کرن واسطے جانا وے، اللہ تعالیٰ دے نوری فرشتے دے پیراں تھلے اپنے نوری پر وچھاوندے نے۔ ہن غوث اعظم سرکار چلے جا رہے ہیں، اللہ رب العالمین دے نوری فرشتے آپ دے پیراں تھلے پر وچھا رہے ہیں، آپ علم دین حاصل کرن واسطے جا رہے ہیں، کیونکہ آپ نے دسیا وے علم باج جڑا فقر کماوے کافر مرے دیوانہ، سیور آندی وہ ملیا کرے عبادت رب اللہ کو بیگانہ، غفلت نہ کھلسن پڑتے اتے دل جاہل بت خانہ، میں قربان ہونا تو باہو جنا ملیا یار لگانا،
چوسنے آسا سارے آدھا او پترا سانو توبہ کرا دے میرے غوث پاک میرا سرکار نے بچپنے دی حالت دے اندر نگاہ پائیے سارے نو بڑے بڑا چھوڑیا کوئی بھوکتے مر گئے تیرے منکر کہیں بھوکتے مر گئے تیرے منکر بتاؤ یہاں دال کس کی گلی ہے کئی بھوکتے مر مل کے پڑھ لو مل کے حال لگواؤ جڑے وہ سیارت دے منکر نے انہوں نے سارنا میرے جڑے عاشق نے انہوں نے ٹھارنا ہے بولو سبحان اللہ کئی بھوکتے مر گئے تیرے منکر بتاؤ یہاں دال کس کی گلی ہے وہ ہو سکتا وے مت ساڑے دال گل جاوے جب مرتبہ تیرا غوث جلی ہے کوئی چور آیا تو بندہ ولی ہے کوئی چور آیا تو بندہ ولی ہے او میرے ملت نوجوانا اس گھرانے دا ہر فرد نیارا وے او سجنا غوث عالم دی پھپھی جان دے کول دنیا آئی آ کے کہندے بی بی جی دعا فرماؤ بڑا عرصہ ہو گیا بارش نہیں آئی قحط سالی پہ گئی ہے بچے بھوکے مردے پہنے جانور بھوکے مر رہے نے غوث عالم سرکار دے پھپھی جان نے جھاڑو پھڑیا وے اپنے سیر دے میرے دے اندر جھاڑو پھر چھڑیا وے رب العالمین دی مبارک بارگاہ دے اندر ہاتھ اٹھا کے دعا منگدیاں نے عرض کردیاں نے مولا کریمہ جھاڑو میں پھر چھڑیا وے چھڑکاؤ تو کر دے سبحان اللہ یا اتنی دعا کرنی سی فوراً بارش ورنے شروع ہو گئی میں کیا کیوں نہ ہووے جنہ دی زبان تے رب بولے جنہ دا اٹھنا پھرنا چلنا پھرنا رب دے رضا واسطے ہوے جڑے ویکھن رب دے نور نال جڑے چلن رب دے نور نال جڑے ویکھن رب دے نور نال او سجنا جنہ رب العالمین نے اپنے نور دے وچ رنگاوندا ہی انہاں دے ایویں کرم فرما چھوڑدا ہے کیونکہ سچے مرد صفائی والے تے جو کچھ کہن زبانوں رب بھی کچھ منے گا سچی خبر سال رب بھی کچھ منے گا سچی خبر سالو اتنی دعا کرنے سے فوراً بارش ہونا شروع ہو گئی اتنی بارش ہو گئی ہر پاسے چھلو چھل سیلاب ہی سیلاب ہو گیا وے لوگ آئے نے آ کر کردے نے بی بی جی تانوں دعا واسطے عرض کیتی سی ہر پاسے سیلاب ہی سیلاب ہو گیا اما پاک پھر ہاتھ اٹھا لے گیا عرض کر دیا نے اے میرے مالک پروردگار میں تا آکھیا سی چھڑکاؤ کر دے پر تو ذرا بہت ہی کر دیتا ہے اتنی دعا کرنے سے فوراً بارش رک گئی ہے میں کیا کیوں نہ ہوئے جنہ کی زبان دے رب بولے ذرا بولو سبحان اللہ یہ کی کرنا پہندا وے پہلا میں اگانی پہندی ہے میں مارنی پہندی ہے اللہ رسول دے حکماں دا تابعدار بن کے رہنا پہندا وے پھر اپنی میں ختم ہو جاتی ہے اپنا آپ مکا لیندا بندہ پھر رہ رب دی ذات باقی جاندی ہے پھر فقیر دی زبان کن دی کنجی بن جاتی ہے فقیر آخر کن ہو جاتا بولو سبحان اللہ
کیونکہ میں مکا لیتا ہے اپنی ذات مکا لیتا ہے پھر رب دی ذات باقی جاتی ہے۔ بابا بلے شاہ سرکار فرماتے ہیں میں بھی تو بھی تو بلا کون نہ مارا۔ اللہ اکبر کبیرہ، کیونکہ فقیر اپنی ذات مکا لیتا ہے رب دی ذات باقی رہ جاتی ہے۔ بولو سبحان اللہ۔ دو گلاں غوث پاک میرا دیا سناواں گا، ایک پیر بہت کا کلام سنا کے اجازت۔ بولو سبحان اللہ۔ اور صدقے جاواں غوث پاک میرا سرکار نے علم دین حاصل فرما لیا، علم دین بن گئے۔ آپ نے مدرسہ بغداد کے اندر کھولیا، فرمایا جڑا ساڈے مدرسے وچوں لگ جاوے گا اندے تے وی قبر حشر دا عذاب ہولا ہو جاوے گا۔ قربان جاواں ایک بندہ پاپی بڑا سی، مجرم بڑا سی، گنہگار بڑا سی، آخری وقت اندے تے آ گیا، نزاع دا وقت آ گیا۔ اپنے لختے جگر نو کہندا وے، اپنے بیٹے نو کہندا پترا مینوں پتہ وے میں گنہگار بڑا پاپی بڑا ماں مجرم بڑا ماں، پر میرے غوث کو جا کے دعا تک کرا دے گا۔ صدقے جاواں اس دا بیٹا غوث پاک میرا دے کول گیا، باپ دے وصال تو بعد حضور میرا باپ کہہ گیا میں پاپی بڑا ماں پر میرے حق دے اندر دعا فرما دے وہ۔ آپ فرما دے نے دس کیا تیرا پیو کدی ساڈے مدرسے وچ لگیا وے؟ عرض کردا حضور ہاں ایک دفعہ لگیا وے۔ آپ فرما دے نے جا پھر ساڈے مدرسے وچ لگن دیا برکتاں تے ویکھدا ہے۔ رات ستا وے کی دیکھدا وے؟ باپ جنت دے اندر ٹہل رہا وے، جنتیاں والا لباس پایا ہوا وے، جنتی تاج وے پہنیا ہوا۔ باپ کہندا پترا اے غوث پاک میرا دی دعا دی برکت دی اور آپ دے مدرسے وچ گزرن دی برکت ہے۔ بول سبحان اللہ۔ اسی بھی تو یہ کوئی کہنے ہیں کہ کسی اللہ والے دے کسی کامل فقیر دے اللہ دے ولی دے دامن دے نال وابستہ ہو جا، قسم خدا دی کر کے آنا تو بھی نجات پا جائے گا۔ بولو سبحان اللہ۔ شیطان سی نا شیطان، رب سونے نے فرشتیاں نو حکم فرمایا سی میرے آدم نو سجدہ کرو، سارا کیتا شیطان نے نہ کیتا۔ رب سونے فرمایا کیوں نہیں کیتا؟ کہندا مینوں اگ تو بنائی اونوں مٹی تو بنایا، میں افضل ہو کے مٹی نو کیویں سجدہ کراں؟ رب نے فرمایا لینا تو ساڈی نسبت نو نہیں ویکھیا، تو ساڈے حکم نو نہیں ویکھیا، وکان من الکافرین جا تو کافر چھوڑ گیا۔ تے میں اج دے نجدی نو آکھاں گا تہاڈا گرو جیڑا وے حضرت آدم دی بارگاہ نو چھڈ کے رب تک نہیں پہنچ سکدا، تے بارگاہ رسالت نو تو چھڈے، ولیاں دی بارگاہ نو تو چھڈے تے رب تک تو آکھے میں پہنچ جا، یہ بھی نہیں ہو سکدا۔ سبحان اللہ۔ گل نہ پائیدار ہوئے تے واپس کر سکدے، پر گل جڑی ہے پائیدار ہے الحمدللہ کوئی نہ توڑ پیش نہیں کر سکتا، کیونکہ گل قرآن جو پیش کیتی ہے۔ بولو سبحان اللہ۔ پر سیانے کہتے ہیں بنا اس کے نبی جو پڑھتے ہیں بخاری آتا ہے بخاری ان کو نہیں آتی بخاری۔ اللہ اللہ کرنے سے اللہ نہیں ملتا، یہی اللہ والے ہوتے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ بولو سبحان اللہ۔ صدقے جاواں میرے ملت دے نوجواناں غوث پاک میرا دی گل دوسری سنو۔ ایک تاجر ایک اللہ دے ولی دے کول جاندا وے، حضرت شیخ حماد دباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے کول جاندا وے، جا کے کہندا ہے او سونیا دعا کرو میں تجارت واسطے چنگا وا تجارت دے اندر منافع ہوئے۔ آپ فرماندے نے بیلیا نہ جاویں، ماریا جاویں گا، لوٹیا جاویں گا، تباہ و برباد ہو جاویں گا۔ ہن ایک ولی دے کول اے سنیا وے، بڑا حیران ہویا، پریشان ہویا، کہتا ہے نہیں یار عبد القادر جیلانی دی بارگاہ دے اندر جانا وا، غوث پاک میرا دی بارگاہ دے
عبد القادر جیلانی اللہ دا محبوب انہاں کہہ دیتا ٹر پے نے گئے نے سفر دے اندر گئے نے تجارت کیتی منافع ہویا وے واپس پرتن لگے نے ایک جگہ تے پیسے رکھ کے سو گئے نے خواب دے اندر کی دیکھ دے نے کافلے نو ڈاکا پہ گیا وے سارے لٹ لیا وے ایندا مال بھی لٹ لیا وے اینو بھی قتل کر دیتا وے ایندی بھی گردن تے خون لگوایا وے جاگیا وے ویکھدا وے گردن تے خون ہے فوری یاد آیا